امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر رازی دے اندر انہوں نے ایک حدیث نقل کی تھی، لکھ دینے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی آیا، اثر دی وقت، اثر دی نماز دا وقت ہے، حضور دی بارگاہ چ حاضر ہویا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینو ایک ایسا عمل دسو، ایسا وظیفہ دسو کہ میں او کراں تے میری آخرت اچھی بن جاوے۔ ہن یاد رکھیے گا اثر دی نماز دا وقت، بعد لکھ دینے کہ اثر دی نماز پڑھ چکے سی، اس تو بعد اس نے سوال کیتا ہے، بعد کہندے نے کہ اثر دا وقت سی تے جناب علی انہیں سوال کیتا کہ یا رسول اللہ مینوں کوئی ایسا عمل دسو جیڑا میں کراں تے میری آخرت اچھی بن جاوے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں یہ نہیں آکھیا کہ تو یار جا تے جناب علی مزدوری کر، یا جا فیکٹریاں لا دے، یا جا جناب علی فصلیں اگا، یا جا جناب علی فلاں کم تجارت دا کر، یہ کر وہ کرنا۔ کوئی ایسا عمل حضور نے انہوں نے دسیا، ایک گل حضور نے کی تھی، فرمایا تو ایسا عمل میرے کو پوچھنا چاہنا ہے، تو چاہنے کہ میری آخرت اچھی بن جاوے، پھر تو ایک کم کر، جا اصحاب صفہ دی کلاس لگی، جا دین مصطفیٰ پڑھ، بس دین مصطفیٰ پڑھ۔ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ جدوں جناب علی کے او جا کے بیٹھا، ہن مغرب دی نماز دا وقت ہویا، یا مغرب دی نماز پڑھی جا چکی سی، تے اوہی صحابی فوت ہو گیا۔ دوسرے صحابہ کہنے لگے یا رسول اللہ کیڑا اچھا سی، وقت تے اس دا تھوڑا ہی گزریا، ساڈی کلاس وچ بیٹھا ہے، کیڑا اچھا سی، اثر دی نماز دا وقت ہویا کہ کلاس ہی بیٹھا ہے دین پڑھن واسطے، تے مغرب دی نماز دا وقت ہویا جناب علی مغرب دی نماز پڑھ چکے ہے تے فوت ہو گیا ہے، ایدہ وقت تے اچھا گزرے دین پڑھن دے اندر، بندہ تے اچھا سی یا رسول اللہ، کاش کیوں دا وقت زیادہ گزردا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے صحابہ میں اس وقت انہوں جنت دے باغات دے اندر سیر کردہ ویکھ رہا وہاں، یعنی دین مصطفیٰ ایک ایسی اعلیٰ چیز